ہاں جی، تے welcome back اساں لائیو ٹی وی تے۔ مترو، تہاڈے وچ کوئی وی بندہ وے، جیہڑا وے 21 مئی توں لے کے تے اپنا 27 مئی دے وچ وچ جیہڑا وی بندہ غیر ضروری سفر کردا وے نا نہراں والے پاسے، نویں نہر، پرانی نہر تے دریائے چناب دے اگے پچھے، اوہ ذرا احتیاط کرے۔ تسی جے سوشل میڈیا یوز کردے او تے تہانوں آلریڈی پتہ ہونا وے کہ ہائی الرٹ جیہڑا وے نا، اوہ جاری کیتا گیا وے، کیونکہ انڈیا ولوں کافی زیادہ پانی آ گیا وے، جیہدی وجہ توں اوہناں نے جنے وی دڑے ہن، نویں نہر دے وی تے پرانی نہر دے وی، اوہ بالکل سارے دے سارے اوپن کر چھڑے نیں۔ تسی ویکھ سکدے او نہر، ایہہ پرانی نہر اے تے نکو نک ہوئی اے، تے اس نالوں بہتی جیہڑی نہر اے اوہ بھڑی اے، نویں نہر۔ تے جنے وی میرے دوست بھرا اس ویڈیو نوں ویکھن ڈئے نیں، پہلے نمبر تے ویڈیو نوں ودھ توں ودھ شیئر کرن تے دوسرے نمبر تے غیر ضروری سفر کرن توں تسی پرہیز کرو۔ نویں نہر والے پاسے یا پرانی نہر والے پاسے یا فیر دریائے چناب دے اگے پچھے جان توں جیہڑا نا اوہ پرہیز کرو۔ میں تے ویڈیو ویکھن ڈیا، مینوں خوف ہون ڈیا سی۔ ایہہ جیہڑے دڑے نیں نا دریائے چناب دے، تے ایہہ دڑے جیہڑے نیں دریائے چناب دے آ، تے پرانی نہر دا وے نا پل، پر دریائے چناب دے جیہڑے دڑے نیں نا، ایہناں چوں آر پار نہیں سی نظر آؤن ڈیا ہے، اینا کو زیادہ پانی انڈیا نے چھڈیا وے۔ تے تسی آپ ہی اندازہ لا سکدے او کہ ہجے پاکستان دے وچ کوئی بدل یا مون سون دا سیزن اوہ شروع نہیں ہویا، اوہدے باوجود وی ساڈے جیہڑے دریا نیں، ساڈیاں جیہڑیاں نہراں نیں، اوہ بالکل فل نیں۔ تے جنا ہو سکدا اونا غیر ضروری سفر کرن توں پرہیز کرو۔ حافظ جی، تسی کی کہنا چاہو گے ایہدے بارے چ؟ بالکل جی، حکومت ولوں وی الرٹ جاری کر دتا گیا اے۔ پہلاں تے انڈیا دی حکومت ولوں آیا سی کہ تسی اپنا آپ الرٹ ہوئیو، پانی چھڈن لگے آں۔ کئیاں نے دشمنی دی وجہ توں چھڈیا، کوئی کجھ، لیکن اوہناں دے جیہڑا آفیشل بیان اے نا وزیر دا، اوہناں آکھیا کہ ڈیم دی صفائی کرن ڈئے آں، اس واسطے پانی جیہڑا سارا کڈھنا ضروری اے تاکہ اوہدی اچھے طریقے نال صفائی ہوئے۔ لیکن جیہڑی وی گل اے، پاکستان چ پانی آ رہیا اے، سیالکوٹ تے خاص طور تے، تے گجرات دے جنے وی گرد و نواح نیں، اوہدا پانی جیہڑا الرٹ جاری کر دتا گیا۔ تے اوہ اگوں عید آ رہی اے، ساریاں نے لوکیشن تے جانا ہیڈ تے، تے لہٰذا ویکھ کے جایا جائے تے اپنے بچیاں نوں ایہہ پانی توں دور رکھیا جائے جنا ہو سکے۔ ہاں، اسی پہلاں وی ویڈیو بنائی سی تقریباً 2 ہفتے پہلاں، ایتھے نا اک اپنا مزدور بندہ سی تے اوہ مجھاں نوہاندا جیہڑا اوہ ڈب گیا سی۔ تے ریکویسٹ ہی اے، باقی اگوں مرضی اے تہاڈی۔ نہر تے آؤ، انجوائے کرو، کوئی ایسا کوئی سین پارٹ نہیں ہے، بٹ احتیاط چ رہ کے، کیونکہ احتیاط اپنی ضروری اے۔ جان نالوں اگے کوئی چیز کوئی چیز نہیں اگے ہے۔ باقی جتھے لکھی اے اوتھے آؤنی آؤنی اے، موت برحق اے، بٹ فیر وی احتیاط کرو تے اپنا جنا ہو سکدا اونا سیف زون تے رہ کے تے اپنا انجوائے کرو۔ تے باقی ایہہ جیہڑی گل اے، ایہہ تسی باقی نیوز چینل تے ویکھ لو۔ تے میں اج دا ولاگ اسی ایتھے ہی ختم کرنے آں۔ امید کرنا کہ ولاگ تہانوں پسند ہوئے گا۔ ولاگ پسند آیا تے ولاگ نوں اگے شیئر کیتا جائے، چینل نوں سبسکرائب کیتا جائے۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔